السلام علیکم جی، کیسے ہیں؟ امید کردے ہاں سارے ویر ٹھیک ہووو گے۔ تے اج دی بڑی سپیشل سٹوری ہے جناب، اینڈ تک ویڈیو نوں ویکھیا جناب، تہانوں سبق ملے دا۔ کسی پنڈ دے وچ جناب دو بھائی ہوندے نیں، بھرا ہوندے نیں۔ تے اک بھرا جناب تھوڑا جیہا ڈیسنٹ ہوندا ہے، مطلب ہے کہ اوندا بندیاں چ اٹھن بہن کھلون ہوندا ہے، گل بات ڈیرے چنگی کر لیندا، ڈیرے شیرے بنھ وی لیندا۔ مطلب جتی کپڑا چنگا پا کے رکھنا ہے، پگ چٹی بنھ کے رکھنی سوہنی کر کے جناب، بڑا ڈیسنٹ بن کے رہندا۔ تے اک بھرا جیہڑا ہویا تھوڑا جیہا پاٹھی آ، اوندا کم ایہہ سی کہ یار اس نے پٹھے شٹھے پانے نیں، پٹھے شٹھے پا کے جناب مال ڈنگر دا جنا وی سارا کم اس کرنا ہے۔ اوندا کم ایہہ سی، مطلب جس طرح پاٹھی بندے ہوندے نیں، مال ڈنگر دا سارے کردے نیں۔ اچھا، اوہ کیہڑا پاٹھی بندہ چھور بھائی سی نا، اوندے تہانوں پتہ ہن بلے وی پاٹھیاں دے پاٹھی ورگے ہی ہوندے نیں۔ رات نوں کدی اوہ بیٹھا یا دنے اپنے بیلیاں کول، اک بیلی جناب اونوں مشورہ دیندا، بیلی اونوں آہندا، یار گل انج ہے کہ تیرے تے کوئی عذاب آیا ہے بھئی تیرا اک بھرا، تیرا جو بھرا ہے، اوہ جناب بن ٹھن کے رہندا ہے، جتی کپڑا چنگا پا کے رکھدا ہے، توں ایہدے کیویں چوڑا جیہا بنیا ہوندا ہے، تینوں ہوش ہی کوئی نہیں یار دنیا دی۔ اوہ بڑا ڈیسنٹ بن کے رہندا ہے کہ توں اپنے ول ویکھ تھوڑا جیہا۔ اونوں آکھ، بھراوا، میں وی تیرا بھرا واں، ٹھیک ہے، کدی توں وی میری سیٹ سنبھال لیا کر، کدی مال ڈنگر نوں پٹھے شٹھے یا پانی لا لیا کر۔ توں اونوں بھرا نوں جا کے آکھ۔ جناب ہن پٹیاں بنان لگ پیا ہوندا بیلی، تے بڑا کڑی کے جناب گھر لگا گیا۔ گھر گیا تے جناب شام ہوئی تے بھرا اوندا آیا، گھر وڑیا تے اگوں جناب اوہ بڑا کڑیتا ہے۔ بھرا نوں سدیا، بھراوا اورے آویں نا، کہ بھراوا توں گل انج ہے، میں وی تیرا بھرا واں کہ توں کیہڑا کم پھدیا اے چھڈ دے۔ ساڈا ہے مال ڈنگر، تے مال ڈنگر تیرا وی حق بندا ہے کہ کدی پانی شانی لا لینا، کوئی پٹھے شٹھے پا لینے۔ ایہہ میں ہی ساری دیہاڑ چوڑیاں روکن ذلیل جو ہوندا رہنا۔ کدی توں وی ہتھ لا لیا کر، توں ٹر پونا سویرے کپڑا جتی چنگا پا کے، ٹھیک ہے؟ تے ہن گل انج ہے، توں ہو نا میرے آلی سیٹ تے، تے میں تیرے آلی سیٹ سنبھالنا۔ آہ کیہڑا توں روز کپڑا جتی چنگا پا کے نکل جانا ہے نا، اگوں توں میں وی نکلاں کراں دا۔ اوہ بندہ بڑا سیانا سی، تے اوہ آہندا، چلو ٹھیک ہے جناب، بھراوا تے تیرا انج ذہن ہے، توں انج کر لے۔ ہن سمجھ لگ گئی کسے اوندے بیلی پٹی پڑھا چھڑی اے، تے بھرا میرا بارا لیندا نہیں۔ خیر جناب، سویر ہوئی جس ٹائم، پگ شگ اس نے بنھی، جتی شتی چنگی پائی، کپڑا چنگا پا لیا جناب۔ تے اونوں جیہڑا چودھری سی بھرا اگے بنیا ہے، اوہ آہندا، گل انج، توں اج جانا ہے فلاں جگہ تے فوتگی ہوئی ہے، اوتھے جانا ہے توں۔ اوتھے جا کے فاتحہ شاتحہ آکھیں، ٹھیک ہے، تے گل بات نال افسوس کریں۔ اس نے آکھیا، ٹھیک ہے جی، میں ٹر جاواں گا۔ نکل پیا گھروں تے اوہیو بیلی سگویں راہ چ کھلوتے ہوئے، جنہاں کولوں مشورہ لیا سی نا اس رات نوں۔ اوہ بیلی آہندے نیں، یار کدھر چلنا؟ اوہ آہندا، میں جی فوتگی تے چلنا، بھئی اوتھے مینوں بھرا آکھیا کہ میں اوتھے فاتحہ پڑھ آواں یا اوتھے چلنا افسوس کر آواں۔ لیکن مینوں پتہ کوئی نہیں، میں اوتھے جا کرنا کی ہے، مینوں اگے پچھے دا نہیں پتہ، میں جو پہلی واری وی نواں نواں چودھری بنیا۔ ہن بیلی اونوں مشورہ دیندے نیں، توں گل سن، توں کلے جانا ہے نا اوتھے، اوتھے جا کے جو کیہڑی گل سننی ہے نا توں، مطلب کیہڑی سنے، اوندے تے آ کے آؤ انج ہی ہے، تے اوہ توں رپیٹ کر کے سنا چھڑنی ہے مطلب۔ اوہنے کہیا، جی ٹھیک ہے، جیہڑی گل ہوئی میں سنا چھڑاں دا مطلب ہے۔ اوہ آکھیا دا ٹھیک ہے، اوہیو سنا چھڑاں دا دوبارہ۔ ٹر پیا جناب، لگا جاندا سی، پنڈ دے نیڑے جاندا ہے۔ اوتھے ہن بیبیاں چار کھلوتیاں نیں، دو چار آئیں۔ اوہ ہن گلاں پر کردیاں نیں۔ اوہ آہندیاں نیں، جناب، چنگا ہویا کیہڑا مر گیا، جان چھٹ گئی اوندے توں۔ بھیڑا بندہ آیا تے اینج دا آیا تے اونج دا آیا، گلاں پئے کرن۔ شکر ہے جان چھٹی ہے، بندہ نہ آیا سہی۔ ہن اوہ سن لیا۔ سن کے جناب اوہ لگا گیا اگاں، پورے تے بیٹھا، سلام دا لیا، بہہ رہیا۔ تے بہہ کے آہندا، یار بڑا چنگا ہویا جیہڑا مر گیا بندہ، اوہ نہ آیا سہی، اینج تے اونج، انہاں نوں جنہاں دا اوہ مریا سی۔ سائیاں پھد لیا، اوہنوں لمیاں کر لیا، چنگا اوہنوں سیں سہاگا چنگا لایا جناب، اوہنوں چنگی چترول کیتی، کپڑا جو پاڑ چھڑے اوندے، خونو خون تے کوئی حال نہ جناب اوندا۔ تے بھج وگا جناب، بھج کے آیا بھرا کول، تے سٹی پگ، او بھراوا ہتھ بنھے، اے لے اپنی پگ، میں اس توں ماڑا، توں جو روز مری کے ہونا ہے، توں سانوں دسدا ہی نہ۔ میں تاں آکھیا توں بڑا چودھری ہے تے مطلب بڑا سوکھا کم ہے، ایہہ تاں ذلالت ہے۔ اوہنے کہیا، اوہ تاں سیانا سی نا، اس کہیا، گل انج ہے، توں ایہہ کسے دیاں پٹیاں تے پڑھن لگ پیا۔ ایہہ ہن پگ توں لے لئی ہے تے توں ہی سنبھال۔ ٹھیک ہے، ایہہ ہن تیری ہے، ایہہ تے نہیں روز بدلائی کھلوتی ہے، توں مشورہ لے کے تھوڑا جیہا ٹر لیا کر۔ ٹھیک ہے، توں اوتھے جا کیتا کی؟ اس آکھیا میں انج کیتا۔ اس آکھیا توں انج نہ کیتا، توں بیلیاں دے مشوریاں تے لگا تے بیلی نہیں سہی ہوندے۔ جیہڑے نہ سہی ہون بیلی، انہاں دے مشوریاں تے نہیں ٹرنا چاہیدا۔ توں انج کر، ایہہ پگ توں ہی سنبھال، ہن جو تینوں دے چھڑی، تے اگوں تینوں میں دساں تاں توں اس دے مطابق ٹری کریں۔ انہیں کہیا ٹھیک ہے۔ دوجے ڈنگ مڑ ٹر پیا، درخت دے ہیٹھوں لنگھدا ہے جناب۔ ہیٹھوں لنگھا جاندا ہے تے اتے جناب آہلنا بنیا۔ آہلنے دے وچ جناب کتورے بھونکدے پئے نیں۔ اس کنی سن لئے۔ ٹر کے گیا اگاں جناب، تے اگاں جناب کوئی بیٹھی ہوئی جناب، کوئی چار جی ڈیرے دے وچ ڈیرا بنھن پئے۔ اوتھے جا کے اوہ وی بہہ رہیا اپنا ڈیرا مطلب بنھن واسطے۔ اوہ وی چودھری چ نواں نواں بنیا، تے اس آکھیا کوئی چار گلاں میں وی سناواں دا، کراں دا۔ اوتھے گیا جناب، اوتھے جا کے سناندا ہے، یار میں جو انج انج درخت توں ہیٹھوں لنگھا، اتے میں آواز سنی ہے میرے کناں جناب، اتے کتورے نیں تے اوہ بھونکدے پئے نیں۔ آہلنا بنیا، آہلنے دے وچ کتورے نیں تے اوہ بھونکدے پئے نیں۔ تے سارے اوہدی گل سن کے ہسن لگ پوندے نیں تے ششکیاں اڈان لگ پوندے نیں تے مذاق اڈان لگ پوندے نیں تے اوہنوں جگتاں مارن لگ پوندے نیں کہ بندہ بن یار، توں کیویں دیاں گلاں کردا ودنا ایں؟ بھرا تاں بڑا تیرا سیانا ویانا، توں کیویں دیاں گلاں کرنا ایں؟ بھئی کدی درختاں تے وی کتورے چڑھے تے آہلنا بنیا اتے جناب کتوریاں دا، کوئی بندیاں والی گل کر۔ اوہنوں جگتاں ماردے پئے ہوندے نیں تے جناب اوہ کیہڑا اوندا بھائیا سی نا، کیہڑا چودھری رہیا رہیا، اس آکھیا لگا اوتھوں تے ویکھیا تے میرے بھرا دی پنچایت لگی اے، کوئی ڈیرا بنھدا پیا تے میں گلاں سن لاں کیویں دے بنھدا اے ڈیرا۔ اگیرے ہویا تے ویکھیا تے سارے کہ اوندے بھرا نوں جگتاں مارن لگ پئے نیں۔ تے اوہنوں چیٹ لگدے پئے نیں، مطلب سارے اک دوجے نال جگتاں مارن لگ پئے۔ اوہ سنیا کلے۔ بندے اوہنوں آہندے نیں، یار ویکھیں نا، تیرا بھرا کیویں دیاں گلاں کردا اے؟ ٹھیک اے، توں تاں واہوا سیانا بنیا ایں، لیکن ایہہ پیا آہندا بھئی انج انج میں درخت ہیٹھوں لنگھا تے کتورے ویکھے نیں۔ اوہنوں سمجھ لگ گئی گل دی۔ اوہ آہندا واقعی گل اس طرح دی اے۔ میں وی اوتھے لنگھ کے آوندا پیا اسے راہ تے، کتورے بھونکدے پئے، میں وی اس کناں نال سنے نیں۔ اوہ گئے اس طرح دے نیں، اتے مطلب اے کوئی کتورے سن، کتی سوئی نویں نویں۔ ال لگی اے تے ال جناب اپنے پونچیاں نال چک کے اتے لے گئی کھان واسطے۔ تے میں سنیا بھئی اوہ بھونکدے پئے نیں، مطلب کتورے۔ ایہہ گل ایہدی ٹھیک اے۔ تے باقی ویکھو نا، سٹوری سنان دا مقصد ایہہ وے، جیہڑا بندہ کر جاندا ہووے کم، اوہی کر سکدا اے، اتلا بندہ نہیں کر سکدا۔ ہن مثال دے طور تے تسی اک سادہ بٹن والا فون لے آندے ہو 33 دا، ہن اوہدے جناب آکھیے اوہنوں بھئی توں ساڈی تصویر بنا، جے کوشش کریے لبھن دی وچوں کیمرہ، کیمرہ تے وچوں کوئی نہ لبھنا۔ ٹھیک اے، مثال اسے طرح دی، انسان جیہڑا نا انسان، رب نے اوہدے وچ عقل اس طرح دا پا گھلیا ہوندا اے بھئی جس طرح دا انسان ہووے۔ ایہہ تے نہیں نا ہو سکدا بھئی ہن اوہ جو پاٹھی سی، اوندا کم رب نے اس قسم دتا سی۔ اک سیانا ویانا بندہ، اوہنوں اس طرح دا کم دتا اے۔ اگر اوہ رب نے اوہدے قسماں اوہ والیاں پائیاں سن کہ رب اوہنوں آکھیا توں ایہہ کم کر، توں ایہہ کر سکنا ایں۔ اوہنے رب نے نہیں ایہہ دتا دماغ ایہو جیہا کہ توں اوہ نہیں کر سکدا۔ تے مثال گل دا ایہہ بادشاہو، جیہڑا بندہ کم کر سکدا اے، اوہی کرے۔ ٹھیک اے، ایویں لوکاں دیاں گلاں تے لگ کے جناب، لوکی پٹن پٹان والے بڑے ہوندے نیں، جیہڑا بندہ کر سکدا بھئی اوہی کرے۔ کسے دیاں ٹنگاں اڑان دے کوئی مطلب نہیں ہوندا، کوئی مسئلہ ہی نہیں ہوندا کسے دیاں ٹنگاں چھکن دا۔ ٹھیک اے، بیلی جیہڑے ہوندے نا بیلی، پاٹھیاں دے پاٹھی بیلی ہوندے نیں بادشاہو۔ جیویں توں مشورے دین دے، کجھ اپنے چ وی عقل ہونا چاہیدا، یار میں مشورہ دیندا پیا، سوچاں ایہہ غلط اے، صحیح اے۔ ٹھیک اے، لیکن مشورے والے بڑے ہوندے نیں، نال آہندے نیں بھئی توں کر، اسی تیرے نال ہاں، یہ وی وہ وے، لیکن اوکھے وقت وچ کوئی نال نہیں کھلوندا دوستو۔ ٹھیک اے، تے اگر اج دی ویڈیو پسند آئی ہووے تے لائک سبسکرائب ضرور کریا۔ تے اگلی ویڈیو تک دیو اجازت، اللہ حافظ۔